اندر ہی چل دا رہا اے او بیڑے میں جن دے اندر پرورش پائی ہے حالانکہ اسی جاننے جدو دل کرے شہروں پنڈا جاواں گے جدو دل کرے پنڈوں شہر ٹر جاواں گے واہ حسین تیری وفا تو صدقے جاواں تیری وفا تو قربان جاواں میرا حسین جان گئے مدینے نو وسان والے اسیاں مدینہ آباد کرن والے اسیاں مدینے وچ رونق لان والے اسیاں مدینے وچ کھیڈن والے اسیاں لیکن میرے حسین نے ڈولا نہیں ماریا میرے حسین نے ہاں نہیں ماری پہلو فرما دل پینا تو گھر دی تیاری کر لے حسین بار دی تیاری کر دائے اور پین پرا تیاری کر دینے مصنف لکھ دائے راوی لکھ دائے تاریخ دیا کتاباں وچ آوندا میرا حسین نانے دے روزے ول ٹریا میرا حسین نانے دے روزے ول ٹریا مغرو پین نے آواز دیتی ہے دو روایتاں بیان کیتیاں گئیاں نے ایک روایت اندر آوندا ہے کلا حسین نانے دے روزے تے گیا ہے ایک روایت اندر آوندا ہے پین دے براتوں میں نانے دے روزے تے گئے نے اماں دی قبر تے گئے نے جدو میرے حسین نانے دی قبر تے گئے نے حسین نے جا کے آکھیا نانا میں تیرا حسین نانا میں او حسین جنوں اپنے کندھیاں تے سواری کران دے رہے ہو نانا جندے لباں نوں بوسے دیندے رہے ہو نانا جندا چہرہ چم دے رہے ہو نانا جی میں او حسین اج تواڈے حسین نوں تواڈے امتیاں پریشان کیتا ہے اج امت ظلم تے تل رہی ہے راوی لکھ دینے نبی دے روزے وچ آواز آئی ہے اللہم آت الحسین صبرا و اجرا میرے نبی دے روزے وچ آواز آئی ہے مولا میرے حسین نو صبر بھی دیوی اجر بھی دیوی اور میرا حسین نانے دے روزے تو چلے آئے ماں دی قبر تے گیا ہے مسلمانوں ذرا محبت نال سنیا ہوئے ماما مامی ہنیا لے جدو میرا حسین ماں دی قبر تے گیا ہے راوی لکھ دینے سراتی آلے پاسے نہیں پوادی آلے پاسے حسین ماں دے قدمہ تے گرے آئے حسین نے ماں دی قدمہ تے سر رکھے آئے ہویا ہے میرے حسین ماں دے قدمہ تے گرے ہوئے لے راوی لکھ دینے روندیا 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 حسین نو اونگ آئی ہے حسین نو نیل آئی ہے جدو حسین دی اکھ بند ہوئی ہے اماں زہرا دی دید ہوئی ہے ماں فرما دیے پترا پریشان نہ ہو بھی جتھے تیرا لاشا گرے گا چھولی سیدہ فاطمہ دی ہوئے جتھے لاشا گرے گا چھولی زہرا دی ہوئے گی اور تیرا تے میرا امام نانے تے اممہ دے مزار تو واپس ہو کے ویڑے اندر آئے تے آکے اپنی بہن فرمانے نے پہنا اعلان کر دے کون کون کربلا جائے گا کون مدینے روے گا مسلمانوں توجہ فرمانا اگر اسی دل تے پتھر رکھ کے نہ پڑھئے تو رب کعبہ دی قسم ایک جملہ ویسے تو نہیں سنا سکتے ساڑی مجبوری ہے دل تے پتھر رکھ کے حسین پڑھنا لیکن تسی کوشش کرے کرو کہ حسین سن کے کھم چو آنسو آ جائے یقین کرو سخت دل کر کے حسین پڑھ رہے ہیں 2 دن ہو گئے
لیکن دل آندا ہے حسین دی گل کیویں سخت کر سکنا ہے اکھیاں دا وضو ہو جاندا ہے لیکن جدوں محبت نال سماعت کریے نا ویکھیے کہ بستیاں سجدہ تے کیویں ظلم ہویا ہے تے اکھ وچوں اتھرو ٹپ جاندا ہے مسلمانوں حسین نانے تے ماں دی قبر تو واپس آئے نے آ کے پین نو فرماندے نے پینا اعلان کرو کون کون کربلا جائے گا کون کون مدینے رہے گا سیدہ زینب پاک فرماندیاں نے ویرا کون کون جائے گا فرمایا سارے جان گے سغرا مدینے رہے گی ویرا سغرا نو کون روکے گا سیدہ زینب فرماندیاں نے ویرا کیویں سغرا نو آکھاں تو نہیں جانا او تے علی اصغر دے جھولے نال کپڑے بن کے بیٹھی ہے دل دیاں کھڑکیاں کھول کے سنو گے گل دل چیر دے وے اے تیاں والے بیٹیاں والے ذرا دیاں دی محبت نو اکھاں کے لیا کے گل سنیا جے کیسا حسین تیرا بیٹی نو مدینے چھڈ کے جا رہا ہے سیدہ زینب فرمانیاں نے ویرا کیویں سغرا نو آکھاں او تے اصغر دے جھولے نال کپڑے رکھ کے بیٹھی ہوئی ہے میرے حسین فرمانے نے پینا اللہ دی مرضی ہے سغرا مدینے رہنا ہے سکینہ میں کربلا جانا اللہ دی مرضی ہے سغرا مدینے رہنا ہے سکینہ کربلا جانے سیدہ زینب فرمانیاں نے ویرا میرے لئے ہمت نہیں سغرا دے ویر اکبر نو بلاو مسلمانوں پینا نال ویر پیار کر دینے پینا پراواں نال پیار کر دیا نے لیکن سغرا سیدہ سغرا پاک تے شہزادہ علی اکبر دی محبت تو صدقے جاواں راوی لکھ دینے سغرا نو پالن والا اکبر سغرا نال پیار کرن والا اکبر سغرا دے ناز اٹھان والا اکبر مسلمانوں جدوں میرے حسین نے علی اکبر نو بلایا ہے فرمایا میرے جوان پترا جائے اپنی بہن نو کہہ دے تو ساڑے نال نہیں جانا حضرت علی اکبر فرمانے نے بابا بہن سوال کرے گی کہ پھوپھی زینب جا سکتی ہے ام بنین جا سکتی ہے حسن پاک دی بی بی ام فروا جا سکتی ہے میرے حسین دی بی بی شیر بانو جا سکتی ہے میرے حسین دی لاڈلی سکینہ جا سکتی ہے سغرا کیوں نہیں جا سکتی بابا کی جواب دیا گا بابا جی میں بیڑے وچوں باہر جانا وا سغرا آواز مار دیے ویرا کدھر چلے آئے بوے وچ کھلو کے ڈیگ دیے ویرا کدوں آوے گا میں نماز پڑھنے جانا سغرا بوے وچ ڈیگ دیے میں بازار اندر جانا سغرا بوے وچ ڈیگ دیے میں باہر جانا سغرا آواز مار دیے مسلمانوں شالا مرن نہ ویر کسے دے تینا ہون نمانیاں پھینا اے جس حسین دا ویر نہ کوئی انہیں کی دنیا تو لینا اکبر فرمانے نے بابا سغرا نے پوے بھی جڑی گنا ہے سغرا نے وعدہ منگنا ہے میرے امام فرمانے نے اکبر وعدہ نہ کریں بابا سغرا بڑا پیار کر دیئے اکبر سغرا نل وعدہ نہ کریں اکھی اگر حالات ٹھیک ہوئے تے آکے لے جاؤں گا اگر حالات ٹھیک ہوئے آکے لے جاؤں گا ایت جگر حسین دا جاندہ ہے نا کہ حسین ٹریا کیویں تینوں چھڑ
پیار دے کے حسین ترے آئے تے سائم کشتی دی کلم اٹھی ہے سائم کشتیاں دے گلی گلی مدینے دی اوے چیخ اٹھی تے جدو کربلا دا شاہ سوار تریا تریا کوئی نہیں کرانو چھاڑے فاطمہ گاما انوار تریا تے اے جگر حسین دا اوے جان دائے کہ میں بچی نو دے کے پیار تریا اوے اے جگر حسین دا جان سوال کر دیا نے ابو کتھے چلے ہو کدو آؤ گے بیٹیاں جنہاں نو اللہ نے تھیاں دیتیاں نے تھیاں دا درد محسوس کرے آؤ جے بیٹیاں سوال کر دیا نے بابا کدو آئے گا باپ وعدہ کر دیتی یہ سبزی لین چلے آ جاواں گا یہ میں دور چلے آیا جاواں گا اے مسلمانوں بیمار بیٹی ہے میرے حسین دی حسین تین سر تے حج رکھے آئے ہاتھ رکھ کے میرا حسین چلے آئے تاریخ دیا کتاباں گوانے تہجد دا ویلا شعبان دا مہینہ ہے تہجد لے سیدان وسدا بیڑا چھڑے آیا وسدا بیڑا آباد بیڑا تہجد لے میرے حسین نے چھوڑے آئے تو راوی لکھتا ہے کہ تو حسین چلے آئے نا مدینے دے لوگاں نے چھتا تے چڑھ کے دیکھی ہے کہ مدینے دا سردار پہ آ جاندہ ہے مدینے دے لوگاں نے دیوارہ دے کھڑے آؤ کے دیکھے ہے کہ مدینے دا سردار اج مسافر ہو کے جا رہے ہیں حسین اج اممہ دے حجرے نو تالا مار کے جا رہے ہیں حسین اج اممہ دا حجرہ چھوڑ کے جا رہے ہیں تو سائم کشتیاں دے کربلا کے مسافر کو دیکھو کربلا کے مسافر کو دیکھو کربلا کو پسانے چلا کا نواسا کر لٹا کے نبی کا نواسا رب کے دی کو بچانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو مسجد مدینہ سید نے چھڑ دیتا ہے کیوں کہ مدینہ چھٹ جائے پر نانے دا دین بچ جائے 8 ذوالحج نو سید نے مکہ چھڑے ہے کہ مکہ چھٹ جائے نانے دا دین بچ جائے 2 محرم الحرام نو تیرے تے میرے امام نے کربلا دی ترتی تے ڈیرے لائے نے مسلمانوں 3 بھی گزر گئی 4 بھی گزر گئی 5 بھی گزر گئی 6 بھی گزر گئی 7 محرم نو لائے